میں دعویٰ دیتا ہوں جناب امام جناب عزت مار سید محمد علی گیلانی صاحب نعرہ تکبیر اللہ اکبر بکالا بکا میں میرے عرب
شريف جنور لا پیدا صاحب جمال نہیں ہو سکدا بلکہ سارے زمانے دے شاعراں دا ایڈا سونا خیال نہیں ہو سکدا او دا ساتھی تے ساری کائنات اندر پیدا مائی دا لال نہیں ہو سکدا صدفہ دی مثال تے اک پاسے پیدا دور مکان مکان کوئی آپ سا ہے نہیں ہے نہیں ہے وہ سدرا کراہی